انشاءاللہ تبارک و تعالیٰ بابا صاحب جنازی مہمانان سعادتی کرام مشائخ وشام اور علماء سنت میں سن کا روایتی تحفہ اجرک پیش فرما رہے ہیں آپ تمام احباب کہہ دیجئے سبحان اللہ۔ کر دے کرم رب سائیاں، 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 اللہ دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا۔ جو جھولی بھروانے آیا ہے دونوں ہاتھ اٹھا کر بولے گا میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، مولا میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در تے آئیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، اللہ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، صدقہ حسن حسین دا مولا جھولی دے وچ پا دے، جھولی دے وچ پا دے، اللہ صدقہ حسن حسین دا مولا جھولی دے وچ پا دے، جھولی دے وچ پا دے، اولاد مرینا سنو دور ہوئے لاچاری، دور ہوئے لاچاری، سہرا دا صدقہ مولا، سہرا دا صدقہ مولا، مولا سہرا دا صدقہ مولا، آج دل دیا کھول صفائیاں، کر دے کرم رب سائیاں، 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 اور مرشد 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 دے کر دے جان نکل جائے میری، جان نکل جائے میری، آخری وان جنان ربا رحمت تیری، ربا رحمت تیرے نور دا صدقہ مولا، تیرے نور دا صدقہ مولا، مولا تیرے نور دا صدقہ مولا، مولا تیرے نور دا صدقہ مولا، آج دل دی کھول صفائیاں، کر دے کرم رب سائیاں، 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 میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، میں تیرے در تے آئیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔